الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدا ساحل لنا أشقالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناق سارا پیر کامل کامل آرا رحمہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو یہ قصہ مختصر الہی بحق بنی فاطمہ کے برکون ایمان کنم خاتمہ گردہ متمرد کنی ورکبول المرودستو دمانے آلے رسول قال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي
یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. مل کے پڑھ لو ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی. خلق سے اولیاء سے رسول، خلق سے اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی. کون دیتا ہے دینے کو چاہیے، کون دیتا ہے دینے کو چاہیے، کون دیتا ہے دینے کو چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی. سب سے اولا اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی. چاند تارے کھلے سب کے سب چھپ گئے، پر ڈوبے نہ ڈوبا ہمارا نبی. چاند تارے کھلے سب کے سب چھپ گئے، پر ڈوبے نہ ڈوبا ہمارا نبی. سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی. اللہ رب العالمین دی حمد و صلاۃ و بعد درود بے شمار حضور رحمت عالم نور مجسم شاہ بنی آدم رسول محتشم اللہ کے پیارے آمنہ کے دلارے امت کے سوارے احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گہربار دندر ہدیہ عقیدت پیش کرنے کے بعد عزیزان محتشم دوستو بزرگوں عزیز ساتھیوں، اللہ کریم دا کروڑ احسان ہے، خالق کائنات نے نماز جمعہ ادا کرنے دی توفیق عطا فرمائے. میں نے آپ کے سامنے اللہ دی عظیم کتاب قرآن مجید قرآن رشید اندروں جو آیت طیبہ پڑھی ہے نا، اللہ نے فرمایا 30 پارے چ وَالضُّحَا سونیا تیرے چمکدے چہرے دی قسم، وَاللَّيْلِ إِذَا سَجَا سونیا تیریاں کالیاں کالیاں زلفاں دی قسم. پنجابی دا ترجمہ. اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ سونے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مشان و عظمت حضور دا حسن بیان کرنا ہے. اللہ مینوں حق سچ بیان دی توفیق عطا فرمائے. عزیزان محتشم، میں اپنے اصل موضوع کی طرف آن تو پہلا میں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات مقدسہ دے درود پاک پڑھن دے والے نال میں حدیث دعا کر سکنا. مکاشفۃ القلوب کے اندر ہے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، آپ اس حدیث راوی میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں کوئی بندہ میری ذات دے ایک باری درود شریف پڑھ رہا بھلا کی ہے
بولو ذرا کی ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے اور آپ دے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں کوئی بندہ میری ذات پہ درود شریف پڑھدا ہے نا، اللہ سونا ایک سفید بدل پیدا کرتا ہے، سفید بدل پیدا کرتا ہے تو اس بدل نو اللہ تعالیٰ آرڈر دینا ہے، حکم دینا ہے کہ چل بھئی فلاں جگہ تے جا کے برس می وسا۔ وہ سفید بدل کا کی کام ہے کہ انہیں فلانی جگہ تے اللہ کے حکم دے مطابق انہیں می جا کے وسانا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلاموں، جدو سفید بدل وہ جا کے می وساوے، اگر وہ می پہاڑاں تے ڈگے تے اللہ تعالیٰ اس پہاڑ دے اندر سونا پیدا فرما چھڑدا، اگر وہ می زمین تے آئے تو اللہ پاک چاندی پیدا فرما چھڑدا، اگر وہ می کسی کافر دے جسم تے برس آوے تو اللہ تعالیٰ اس کافر نو مسلمان کر چھڑدا، انہیں دل کی رحمت پیدا کر چھڑدا۔ درود دا مطلب رحمت ہے، فارسی زبان دا لفظ رحمت آنے نے کہ دل کی نرمی، سکون، اطمینان، راحت، آرام۔ مولا علی کائنات کرم اللہ تعالیٰ وجہ الکریم، آپ تو ایک حدیث مروی ہے قوت القلوب دے اندر، اس کتاب قوت القلوب دے اندر حدیث پاک ہے، مولا علی کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے اس حدیث پاک، اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحابہ جو کوئی مسلمان حج کرے، حج کرن تو بعد اگر میرا غلام میرا امتی غلطی کرے کہ مسلمانہ دی لڑائی وچ شرکت کرے، یعنی کافرانہ لڑائی کرے، غزوہ کرے، جہاد کرے، ٹھیک کرے، جہاد کرے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ رب العالمین اس بندے نو 400 حج کرن دا ثواب عطا فرمائے۔ کہ صحابہ کرام کول موجود سن، صحابہ پریشان ہو گئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر کسی غلام کول، اگر کسی بندے کول، کسی آپ کو امتی کول، یا رسول اللہ انہیں پیسے ہی نہ ہونے، یا رسول اللہ بھی عمرہ حج کر سکے، اینا میری نہیں، وہ بندہ کی کرے؟ یا رسول اللہ اگر کوئی بڑا بندہ اگر 400 حج دا ثواب لینا چاہتا ہے تے اگر انہیں کو غزوہ ہی نہ کیتا جاوے، مطلب لڑائی نہ کیتی جاوے، کافرہ نہ جہاد نہ کیتا جاوے، تو پھر اس بندے نہ کی بنے جا؟ میرے نبی کریم رؤوف الرحیم سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے غلاموں، کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بندے نو پھر کیا انعام عطا فرمایا، کیا شانہ عطا فرمائیا، کیا عظمت عطا فرمائیا؟ فرمایا کہ جو کوئی بندہ میری ذات تے درود پاک پڑھے، میری ذات تے کتنی بار بس درود شریف پڑھتا جاوے، اللہ رب العالمین اس بندے نو 400 حج دا ثواب بھی عطا فرمائے گا، تے اللہ سونا اس بندے نو 400 غزوات دا ثواب بھی عطا فرمائے گا، صرف درود پاک پڑھن دی برکت، صرف سرکار دے ذات دے درود پاک پڑھن۔ اللہ رب العالمین اس بندے نو 400 حج تے 400 غزوات اندر شرکت کرن دے برابر ثواب عطا فرمائے۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا، من صلی علیہ مرتن صلی اللہ علیہ وسلم، بخاری اور مسلم دی متفق علیہ حدیث ہے، سرکار نے فرمایا جڑا بندہ ایک بار درود شریف پڑھدا ہے، ایک حدیث ہے، اللہ رب العالمین نو 10 رحمتاں دیندا ہے، 10 درجات اللہ جنت اندر بلند کر دیندا ہے، اللہ نو جہنم تو دور کر دیندا ہے۔ اون دی ذات تے ہر ویلے پھل چڑھے دے دروداں دے، اون دی ذات تے ہر ویلے پھل چڑھے دے دروداں دے، چرچا میرے سونے دا پیا شام سحر ہووے، چرچا میرے سونے دا پیا شام سحر ہووے۔ بلند آواز
بولو ذرا سبحان اللہ۔ چرچا میرے سونے دا پیا شام و سحر ہوئے۔ علامہ زرقانی رحمۃ اللہ علیہ آپ نے اس چیز میں نقل فرمایا اور سیرت حلبیہ کے اندر بھی اس حدیث پاک میں نقل کیا گیا، شعب الایمان کے اندر مواہب لدنیہ کے اندر حدیث پاک میں نقل کیا گیا۔ جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میں گل کرنی ہے سرکار دے حسن دے، کنے گل کرنی ہے سرکار دے حسن دے۔ میں مکدی گل مقامہ جدوں آمنہ دا لال مدینے دیاں گلیاں چ ٹردا سی نا تے مدینے دیاں گلیاں شیشہ بن جاندیاں سن سونے دے حسن دے نال۔ سامنے کوئی راہی آدھی شکل انہاں دیواراں وچ ویکھ سکدا ہے، اینا سرکار دے حسن دی لاٹاں دیواراں تے پیندیاں سن۔ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ما رأیت شیئا احسن من رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا میں سونے تو زیادہ کوئی دنیا کی حسین چیز دیکھی نہیں، میں دنیا کے سونے تو زیادہ کوئی حسین چیز دیکھی نہیں، کوئی میں پیاری چیز آمنہ دے لال تو دیکھی نہیں، میں نے کوئی چیز پیاری لگتی نہیں۔ اللہ نے قرآن کے اندر فرمایا وَالضُّحَىٰ سونیا تیرے چمک دے چہرے دی قسم۔ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ توجہ نال ذرا سننا ہے، میں چند منٹ آسان انداز نال بیان کرنا، سہل انداز سے توجہ نال۔ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ بانیاں نے کہ میں چرخا قدنی ہوں 14ویں رات دا چند ہوئے تے آمنہ دا لال بھی آمنہ دا چند بھی میرے سامنے بیٹھا ہے تے سرکار نے تھوڑا جا پسینہ آ گیا تے سرکار نے جدو تھوڑا نک دے پسینہ آیا نا، ناک تیز تلوار کی طرح سے اس طرح معلوم ہوئی سی، بڑی چمکدار سے بڑی پیاری نک سی سرکار کی۔ تو حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ عنہ آپ کدی چند وال ویندیاں نے، کدی آمنہ دے چند وال ویندیاں نے، کدی آسمانہ دے کدی فلکاں دے چند وال ویندیاں نے، کدی آپ دے سر دے تاج وال ویندیاں نے، نبیاں دے سردار وال ویندیاں نے۔ حضرت بی بی عائشہ صدیقہ فرماندیاں نے مینوں تا بس انج لگدا پیا سی جویں چند وی سونے کو روشنیاں لے کے تے پوری کائنات پیا کردا ہے۔ چانوی نبی پاک صلی اللہ علیہ وسلم تو روشنیاں لے کے، سرکار دے چہرے تو روشنی لے کے، نور لے کے پوری کائنات دے نور نسا رہے ہیں۔ حضرت بی بی عائشہ دا وجدان آپ دا سرکار دے نال محبت کرنا اس طرح ہے۔ اور حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپن یعنی کہ اگر رات دے اندھیرے دے اندر آمنہ دے لال نے گھر دے اندر آنا نا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گھر دے اندر آنا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم تھوڑا مسکراندے سرکار دے دندان مبارک نظر آتے نا، سامنے والے دنداں چو اللہ پاک ایسا نور پیدا فرماندا کہ رات نو خیمے دے اندر پئی ہوئی سوئی بھی میرے نظر آئی۔ حضرت دائی حلیمہ سعدیہ رضی اللہ عنہ جدو آپ سونے نو دودھ پیان واسطے لے کے گئیاں تے پنڈ دیاں دائیاں نے پوچھیا، پنڈ والیاں نوکرانیاں نے پنڈ والے بندیاں پوچھیا اماں حلیمہ اینی امیر ہو گئی ساری رات ہی چراغ بالی رکھنی، ساری رات ہی چراغ بالی رکھنی، تیرے گھر تو روشنی روشنی رہی گی، ساری رات جگمگائی جاندے، اتنا پیسہ کتوں تیرے کول آ گیا؟ انہاں کملیاں نوں کی پتہ سی کہ کل کائنات دا سرمایہ بی بی حلیمہ دے کول آ گیا، کل کائنات دا سرمایہ بی بی حلیمہ سعدیہ دے گودے دے اندر اللہ پاک نے بھیج دیتا۔ سبحان اللہ۔ سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، تو ہے عین نور تیرا گھرانہ نور کا۔ سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے غلاموں آقا کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ نے اتنا حسن عطا فرمایا، اتنا حسن عطا فرمایا، مسجد نبوی شریف کے اندر صحابہ کرام موجود سن تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جابر یا رسول اللہ آرڈر ہوئے، حکم ہوئے، فرمایا جابر اج ساڈیاں تعریفاں کر تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ کیا نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، سونیا تیرے تو زیادہ سونا ماجھ ذکر ویکھا ہی نہیں۔ بولو یار ذرا سبحان اللہ، سمجھ نہیں لگ رہی؟ حضرت جابر نے سونیا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، یا رسول اللہ میری آنکھاں نے آج تک تیرے جا حسین دیکھا ہی نہیں۔ وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء، یا رسول اللہ تیرے تو زیادہ ڈاڈا کسے ماں نے جنے ہی نہیں۔ وَأَجْمَلُ مِنْكَ
لم تلد النساء قد خلقتا مبرأ من کل عیب. سونیا آپ نو اللہ نے انج پیدا فرمایا کہ انکا قد خلقتا کما تشاء. اللہ نے انج ہر عیب کو پاک کیتا. اللہ نے انج پیدا فرمایا جویں سونیا تسی چاہیا کہ انکا قد خلقتا کما تشاء. آپ نے حد کر چھڈی. لیکن میں پنجابی دا ذوق جو بیان کرنا دا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اللہ نے اپنے نبی نو بڑا کمالات بڑیاں شاناں بڑیاں عظمتاں عطا فرمائیاں. دنیا کائنات اندر کم بیش 1.25 لاکھ نبی کریم انبیاء کرام آئے. 1.25 لاکھ انبیاء آئے. اللہ نے جننے نبیاں نو جو کمالات عطا فرمائے سننا جدو آمنہ دے لال دی واری آندی ہے اللہ تعالیٰ ساریاں شاناں تے سارے کمالات اکٹھے کر کے آمنہ دے لال دی چولی کے اندر پا چھڑ. سارے کمالات سارے معجزات اکٹھے کر کے آمنہ دے لال دی چولی کے اندر پا چھڑ دے. اللہ اکبر اللہ اکبر. میں سونے دیا حسین گلنا کی دساں میں سننے دیا شانہ کی دساں ذرا تسی توجہ نہ ذرا جا کے سننا نا دل دی اکھا نہ ذرا سننا دل نے کرنا نا. حضرت ابو قرصافہ کون پھلا ابو قرصافہ نامی ایک نوجوان ہے. بڑا حسین و جمیل نوجوان ہے. تے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر سرکار تے اس بندے دی نظر پہ آئے گی. توجہ کرنا جی ذرا. اس بندے دی سرکار تے نظر پہ آئے گی اس نوجوان دی. تے پیار علی گل ہے کہ ابو قرصافہ دی بھی نظر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پئی تے سرکار دی نظر بھی اس نوجوان تے پہ آئے گی. کدا کچھ نصیب ہے جندے تے نبیاں دے سرکار دی نظر پہ آئے گی. تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اس غلام نو تک کے تے اپنے میں خانے والے ٹر گئے. اپنے کرانے والے اپنے مقام نو ٹرے سرکار چلے گئے. حضرت ابو قرصافہ نے میں جدوں دا سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو دیکھا نا جدوں دا آمنہ دے لال نو دیکھا مینوں دن دی روٹی بھول گئی رات دا مینوں سونا بھول گیا. مینوں سب کچھ بھول گیا دنیا دی ہر چیز بھول گئی. ابو قرصافہ نے کی کرنا بکریاں چرا کے آمنا تے جلدی جلدی تیاری کر کے بکریاں نو بن کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے کول چلے جائے. ابو قرصافہ دی ماسی خالہ تو دی ماں نے منع کرنا بھی پترا تو آنا ہے بکریاں بن کے تے چلا جانا ہے. ابو قرصافہ نے آکھیا خالہ صرف ایک واری اس نبی دے دربار سے تان کے دے. حضرت ابو قرصافہ رضی اللہ عنہ آپ آنے نے کہ میں آدھی ماں نو تے آدھی خالہ نو نال لے کے دیکھ دن سونے نبی پاک دے دروازے چلا گیا. میں سرکار دے نظارے کران واسطے آدھی ماسی نو تے آدھی ماں نو لے کے چلا گیا. جدو میری ماسی نے تے میری ماں نے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دے چہرے تے نظر پائی نا اللہ اکبر اللہ اکبر. ہوش باختہ ہو گئے ہوش ہی سلامت نہ رہے. اس نے یوسف نے کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. اللہ اکبر. حضرت ابو قرصافہ نو ماں بھی کہنے لگی خالہ بھی کہنے لگی ابو قرصافہ ہون روزانہ آپ بھی سونے دے دربار چایا کر تے سانو بھی روزانہ نال لے کے آیا. یہ تو نبی ایڈا سونے یہ تو نبی اتنا شانہ والا اتنا عظمتہ والا نبی. اللہ اکبر اللہ اکبر. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اللہ نے اپنے نبی نو بڑا حسن تے بڑا عروج تے بڑیاں شانہ عطا فرمائیاں سن. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ مسجد نبی شریف سے نکلے یا ایک جگہ تو جا رہے سن تے سرکار نے راہ دے اندر نا ایک اٹھ پسند آ گیا. کی پسند آیا جی توجہ ہے سمجھ آ رہی کہ نہیں آ رہی گل سمجھ کے ذرا بیٹھنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک اٹھ پسند آ گیا تے سرکار صلی اللہ علیہ وسلم نے سرخ دان اٹھنا مالک نال گل کیتی کہ یار اٹھ مینوں دے دو. مالک نے جدو سونے دے چہرے نے نظر پائی نہ تے سونے نو ویکھدا ہی رہ گیا. سونے نو ویکھدا ہی رہ گیا. یا رسول اللہ بھی اٹھ لے جو کنی قیمت دیکھو نا جدو کسی نو چیز کوئی ادھار دئیے تے پھر انہاں نام بھی پوچھیدا ہوندا پتہ بھی پوچھیدا بھی کون ہے کتھوں آئے ہیں کدھر پیسے دے دا. انہیں یہ نہیں پوچھا بھی کنے پیسے ہیں کدھر دیو دے کدھر نہیں دیو دے بس انہیں کہا یا رسول اللہ لے بس یہ اٹھے گئے ٹوٹا لے گئے. نبی کریم علیہ السلام نے اٹھ بھریا تے سرکار اٹھ لے گئے تے تھوڑی دیر بعد آپس گلاں کرن لگے انہاں کہ یار بھی آپ اٹھ بیچ دیتا ہے تے تانوں پتہ ہے بھی ہویا کون سی تانوں پتہ ہے بھی وہ ہے کون سی. اللہ اکبر اللہ اکبر. فلانے نے کہا یار تو ہی انہاں نام پوچھ لیتا
دوجے نے آخیا یار تو انہاں نام پوچھ لینا، اللہ اکبر۔ دوسرے نے آخیا بھی انہیں ہے یار میں تو جدوں دے چہرے تے نظر پائی نا مینوں تو کوئی اور شاید دنیا دی یاد ہی نہیں رہی۔ وہ تیسرے نے آخیا انہیں ہے یار میں جدوں سونے دی چال ویکھی نا مینوں تو دنیا جان دیاں چالاں ہی بھول گئیاں۔ چوتھے نے آخیا یار جدوں میں سونے دے کپڑے تے نظر پائی نا مینوں انج پہ لگدا سی جویں کپڑے اللہ پاک نے جنت چوں کلے سونے واسطے۔ مینوں تو سرکار دا حسن ہی بڑا پیارا لگدا سی، سرکار دا مینوں سونے بڑے لگدے سن، لیکن آخیا یار مینوں اون دے کول خوشبوواں ہی انیاں پیاریاں آ رہیاں سن مینوں پتہ ہی نہیں لگا میں کتے کھڑا، مینوں اس نبی دا حسن ہی اتنا پیارا لگدا سی۔ لیکن ایک بندے نے آخیا بھاواں اپنا پوت کو بھاواں لے جاوے، بھاواں اپنے نال نعوذ باللہ کوئی تحفہ ہو جاوے، ایک کھڑکیاں بند ہی کر دیو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جدوں میرے نبی کریم رؤوف رحیم سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے گلاں ہو رہی ہیں نا تے سامنے خیمے چ ایک عورت نکلی، سردار دی بیوی نکلی تے سردار دی بیوی نے آکھیا انا ضامنۃ، میں اس سونے چہرے والے نبی دی ضامنہ، میں ان دی ضمانت دینی ہے کہ وہ سونا کبھی جھوٹا ہو سکتا ہی نہیں۔ ایڈے سونے چہرے والا انہیں منہ تے نور ہی اتنا ہے کہ اتنا سونے چہرے والا کبھی جھوٹا ہو سکتا ہی نہیں۔ اللہ اکبر۔ تھوڑی دیر گزری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی غلام آ گیا، اس غلام نے آن کے آخیا بھئی یار تھوڑے کول اٹھ تھوڑے کول اٹھ خریدیا کسی بندے کول کیڑا بندہ؟ انہیں آخیا جی اٹھ میرے کول لے کے گیا سن۔ انہیں آخیا بھی پہلے اٹھ واسطے تاں تینوں قیمت بعد چ دیاں دے، پہلے تین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دو جہاناں دے سردار نے تیرے واسطے کھجوراں کھلیاں نے، کھجوراں پھڑ تیرے واسطے تحفہ ہی۔ کھجوراں پھڑن تو بعد پھر انہیں آخیا کنی قیمت چاہیے؟ انہیں آخیا جتنی بھی دیو بس اٹھ وک گیا۔ انہیں اس طرح مٹھی بھر کے سکے دیتے، سکے دین تو بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جدو سرکار نے اس غلام نے انہوں نے قیمت ادا کی نا تے سارا قبیلہ بنو سقیف سارے دا سارا قبیلہ کہندا جس نبی نے ساڈے کول اج اٹھ خریدا نا اج سانو اس نبی دا غلام جا کے بلا۔ سارے سونے دے دربار دے اندر چلے گئے، جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ کے سارے دا سارا قبیلہ ہی مسلمان ہو گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں میں سرکار دے حسن دی کی گل کراں۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدروں حضرت پیر مہر علی شاہ سرکار دی زیارت ہوئی نا تے پھر انہاں اس چیز دا نقشہ بیان کیتا، مکھ چند بدر شاہ شانی ہے متھے چمک تے لاٹ نورانی ہے، متھے چمک تے لاٹ نورانی ہے۔ میں شان آکھاں کہ رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیا، سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اس حدیث دا راوی کو راوی ہے جس کا نام ابو طفیل ہے۔ حضرت ابو طفیل ایک پہاڑی تے چڑھ کے کھڑے ہو گئے، پہاڑی تے چڑھ کے جدو کھڑے ہوئے ابو طفیل نے اعلان کیتا اے مسلمانوں، اے دنیا دارو، اے دنیا دے لوگو، آؤ میں ذرا اپنو سرکار دا حسن بیان کراں، میں سرکار دیاں شانہ بیان کراں۔ حضرت ابو طفیل آندے نے جدو ہجرت دی رات ہوئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے یار غار دے نال میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک جگہ تو گزرے نے، ایک مقام تو گزرے نے، سامنے ویکھیا میرے نبی کریم علیہ السلام ایک جھونپڑی نظر آئی، ایک خیمہ نظر آیا۔ اللہ دے نبی نے فرمایا صدیق بھوک بھی لگی ہے، پیاس بھی لگی ہے، پیاس دی بھی شدت ہے، بھوک بھی نظر آ رہی ہے، صدیق ذرا اس خیمے کے اندر چلیے، آؤ ذرا کھانا جا کے کھانے آؤ۔ رات کا ویلا ہو گیا، جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم اس خیمے کے اندر پہنچے، اس خیمے کے اندر ایک بڈڑی اماں بیٹھی ہے، اس اماں نو بلایا، اماں تیرے کول کوئی چیز ہے کھان پین نو؟ اماں دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سونے چہرے والیا میں بڑی غریب ہاں، میں عرب دی عورت ہاں، میں چاہنی ہاں عربی لوگ سن جڑے نا بڑے خدمتگار تے بڑے مہمان نواز ہوندے نے، عربی لوگ نہ کر مہمان آوے تو دا اچھل اچھل پیندے نے، ساڈے گھر مہمان آ گیا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اماں کوئی چیز کھان نو یا کوئی چھے پین نو؟
उम्मे माबद आदि कोठड़ी सी उम्मे माबद दी किंदी कोठड़ी सी एक बार सुभान अल्लाह कहो यार पता लगे मैं समझ आ गई। उम्मे माबद दी कोठड़ी दे अंदर उन्हें महल दे अंदर जदों नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम गए ने हजरत उम्मे माबद ने आख्या यार रसूल अल्लाह मैं बड़ी गरीब हां कोई इस टाइम तक कोई शै खान नूं नहीं न कोई पीन नूं नहीं यार रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हां मेरे कोल एक बकरी है ओ बकरी बड़ी लागर ते बड़ी कमजोर है ओ सामने बकरी खली है अल्लाह दे रसूल बकरी दूध भी नहीं देंदी। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अम्मा तू परेशानी ना ले तू इंज कर तू अपने बर्तन लेके आ तू अपने घर दे खाली बर्तन लेके आ। उम्मे माबद ने की कीता मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बारगाह दे अंदर खाली बर्तन लेके आई है या रसूल अल्लाह आ देखो खाली बर्तन। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों यदुल्लाह वाले हाथ जदों गुलाब दियां पत्तियां रंगे हाथ मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने जदों उस बकरी दी कंड ते फेरे ने बकरी ने अपने चटे चौड़े कर छड़े बकरी मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के सामने खड़ी हो गई है तैयार हो गई है। अल्लाहु अकबर आमिना दे लाल ने दूध चोया दूध दोन तो बाद बर्तन खाली नहीं बर्तन उत्तों तक हो गया बर्तन भरया गया चक भी नजर आ गई चक भी नजर आ गई। जो दूध चोइए तो मतलब है तेज धार तेजी नाल जिहड़ी धारा मजदियां पईयां ते दुध वध आ रहा कमजोर बकरी बिल्कुल आमिना दे लाल ने हथ लाए अल्लाह पाक ने बरकतें पैदा फरमा छड़ियां। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अम्मा एक और बर्तन लेके आओ। जनाबे सैयदना सिद्दीक अकबर साइड दे खले नजारा देखदे ने हजरत अबू बकर सिद्दीक ने आख्या अम्मा एक और बर्तन लेके आओ। अम्मा एक और बर्तन लेके आई बर्तन फुल हो गया घर दे सारे बर्तन फुल हो गए। अल्लाह ने फिर भी बकरी दे थना दे अंदर दूध जारी फरमाया। हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों इंज पिया लगदा है जिवें अल्लाह ने उस बकरी दे थना दे अंदर जन्नत दी नहर दे अल्लाह पाक ने कनेक्शन कर छड़े ने। अल्लाह ने उन्हें बकरी दे थना दे अंदर आबे कौसर दे कनेक्शन कर छड़े ने जिवें जन्नती दुध पिया रहे दुध दियां नहरां बह गईयां। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दुध नोश फरमाया हजरत अबू बकर सिद्दीक ने दुध नोश फरमाया अगे चले गए मक्के दे अंदर चले गए। लेकिन जदों हजरत उम्मे माबद दे कार उम्मे माबद दा शोर आंदा है उसके सिर दा ताज आंदा है उम्मे माबद दा बंदा जदों दा शोर आन के आंदा उम्मे माबद अज मैं वेखना अपने घर दे अंदर गरीबी नहीं रब दे नूर दियां बरसातां आ रही ने रब दा नूर पिया बरसदा है अज तेरी कखां वाली कुल्ली लखां वाली लगदी पई है। उम्मे माबद गल की है उम्मे माबद शे वजह की है। हजरत उम्मे माबद ने आख्या ऐ मेरे सर दे ताज अज रात बड़े सोने चेहरे वाला वलैल दियां जुल्फां वाला वदुहा दे मुखड़े वाला मैं तां बस उस नबी दे चेहरे नूं वेखदी रह गई हां। उस नबी ने अपने घर दे अंदर आन के कुछ शै खान पीन नूं मंगी लेकिन मेरे कोल नहीं। मैनूं आख्या अम्मा तू बकरी नूं मैं दुध चोना सारे दे सारे बर्तन फुल्लों बैठे ने। अम्मा उम्मे माबद ने पूछया उम्मे माबद ने बंदे ने पूछया अम्मा दा नाम की है माबद दा नाम की उम्मे माबद आनी यानी नाम तो मैनूं नहीं पता लेकिन मैनूं इंज लगदा है कि जिवें ओह बरकतां वाला है उसका नाम है मुबारक। की नाम है उन्हें आदे पलो अटा साडा नाम उन्हें रख लिया नबी पाक का नाम रख लिया। की नाम रखिया मुबारक। बोलो जरा यार तुझे बोलो की नाम रखिया मुबारक नाम रख लिया। उम्मे माबद ने आख्या उन्हें नाम मुबारक है। अल्लाहू अकबर अल्लाहू अकबर। हुण बंदे का की काम है सुबह नूं जदों बकरियां लै जानियां शाम नूं बकरियां नूं लैके वापस आवना उम्मे माबद दे कोल आना उम्मे माबद ना ना दा तू कुछ भी ना कर मैनूं खाना भी ना दे मैनूं पीन भी ना दे बस उस नबी दियां शानां बयान कर। वो नबी ने आन के किवें किवें अपने घर दे अंदर फेरे पाए सी ओ मुबारक दा मैनूं चेहरा दस ओ मुबारक दा मैनूं हसीन और जमील चेहरा बयान कर। उस मुबारक दियां गल्लां मैनूं दस उन्हें की तेरे नाल गल्लां कीतियां ने। सारे दे सारा दिन भी इंज लंघ जांदा सारे सारी रात बैठ के उस मुबारक नबी दियां गल्लां करते रहंदे ने। लेकिन एक दिन दिल दे अंदर शौक पैदा होया आओ जरा उस मुबारक नूं मिलाइए। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम बाजार दे अंदर सौदा खरीदण वास्ते जा रहे ने उस नबी दे नाल मुलाकातां करन जा रहे ने। छोटा जो उम्मे माबद दा बच्चा उम्मे माबद दा लड़का जदों बाजार दे अंदर गए ने सौदा खरीदण दे वास्ते उस लड़के दी नजर पई अम्मा ओ नौजवान
اس مبارک دے نال سی اماں او نوجوان بڑا سونا اس مبارک نبی دے نال سی آؤ ذرا انہاں نوں مل لئیے ام عبد نے آکھیا ہاں ہاں ابو بکر صدیق تے بچے نظر پہ گئی اماں جڑا نبی اپنے گھر آیا سی نا مبارک آیا سی بابا جی مبارک جڑا آیا سی انہی نظر اپنے بچے دی نظر پئی انہاں آکھیا اماں اون دے نال سی انہوں ذرا آن کے ملیے حضرت ابو بکر صدیق نوں ملے انہاں کہا چلو بھی جناب صدیق اکبر کو ملا دیتے انہاں دے ذریعے اپنا مبارک تک پہنچ جائیں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت ابو بکر صدیق نوں ملے انہاں کہا یار جس رات تسی دو بندے ساڈے گھر آئے سی ہو آن کے دودھ بھی چویا سی بکری دا اسی اس مبارک نوں ملنا چاہنے ہیں تے حضرت ابو بکر صدیق مسکرا پے حضرت ابو بکر صدیق مسکرا پے آپ نے فرمایا بلیا گل تیری صحیح ہے وہ مبارک نبی ہے برکتاں والا نبی گل تیری بالکل ٹھیک ہے چل پھر میں تینوں اج اس نبی دے دروازے تے لے چلدا اللہ اکبر اللہ اکبر جدوں ام معبد نو دے بندے نو دے شور نو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ لے کے جا رہے ہیں جدوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پہنچے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم سامنے میں خانے دے اندر تشریف فرمانے ام معبد دا بیٹا دے اماں او مبارک بیٹھا ہی جڑا نبی اپنے کار تشریف لے کے آیا سی اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدوں ام معبد نے اس نبی نو تکیا اس نبی دا چہرہ جدوں تکیا حضرت ابو بکر صدیق نے فرمایا ماں اینا نام مبارک نہیں لوکی اینو دنیا دے اندر محمد آندے نے آسماناں دے فرشتے اینو احمد آندے نے کیا خوب سجن دیاں اکھیاں نے کیا خوب سجن دیاں اکھیاں نے جویں پر کے سرائیاں رکھیاں نے حضرت ام معبد نے بندے نے جدوں تکیا ہوئے دا پھر انہاں وجدان بولیا ہوئے گا ام معبد دے بندے دا پھر وجدان بولیا ہوئے گا انہاں کہا بھی انہیں پھر سرکار دا نقشہ کھینچا نا پنجابی دے اندر میں بیان کر رہا ہوں سرکار دا نقشہ کھینچا کیا خوب سجن دیاں اکھیاں نے جویں پر کے سرائیاں رکھیاں نے جیوں نکلے سیر چمن دی جیوں نکلے سیر چمن دی ات دھرتی لف لف جاوے جیوں نکلے سیر چمن دی ات سارا گلشن سیس نواوے سارا گلشن سیس نواوے جیو ہاتھ پھلا وچ پاوے تے ہاتھ پھلا تو ود جاوے سمجھ نہیں آ رہی جیو ہاتھ پھلا وچ پاوے تے ہاتھ پھلا تو ود جاوے جیو ہاتھ پھلا وچ پاوے ہاتھ پھلا تو ود جاوے جیو ہاتھ پھلا وچ پاوے اچھی بار سبحان اللہ کرو پھر اگے تے ہاتھ پھلا تو ود جاوے نین نشیلے مست رسیلے جویں کجل سہاگے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ام معبد دے شور دا وجدان آندا ہونا اس دا وجدان آندا ہونا میں اس نبی دی کی شان بیان کراں اللہ اکبر اس نبی دا میں کی حسن بیان کراں جیو کھولے پیج زلف دے اتے راہی راہ کل جاوے جیو کھولے پیج زلف دے اللہ فرمایا واللیلی اذا سجا جیو کھولے پیج زلف دے اتے راہی راہ کل جاوے علم خدا نے اینا دیتا عقلاں وچ ناوے عقل خدا نے اینی دتی کہ علماں وچ ناوے
بجلی ڈردی ماری لشک نہ مارے متا بید بھی ہو جاوے توبہ توبہ حسن سجن دا اور چال نہ چلی جاوے خلقوں دینے مولی دنیا خلقوں دینے مولی دنیا جڑا آوے او ہوئی وک جاوے جڑا آوے او ہوئی وک جاوے کی اجاز سی نظر وچ آوندی کوئی ورلائی جان بچاوے کی اجاز سی نظر وچ آوندی کوئی ورلائی جان بچاوے اللہ اکبر اللہ اکبر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلاموں حضور دا حسن حضور دیاں شاناں حضور دیاں عظمتاں زندگیاں ختم ہوئی قلم ٹوٹ گئے آقا تیری ثنا کا ایک باپ بھی پورا نہ ہوا زبانہ خشک ہویاں دنیا جان دے درختاں نو کلمہ بنا لئیے دنیا جان دے سمندراں نو دریاواں نو روشنائی بنا لئیے لیکن نبی دا ذکر کرنے واسطے لکھن واسطے بہ جائیے سب کچھ ختم ہو جاوے لیکن سرکار دی شاناں پھر جی آلاؤ اولا نے سرکار دی شانہ کدی نہیں بیان ہو سکتی اللہ نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا اسی تینوں بڑیاں ہی شانہ عطا اسی تینوں بڑیاں ہی عظمتاں عطا فرمائیاں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلاموں آؤ ذرا میں قرآن پڑھ کے سناواں ذرا بولو سبحان اللہ اللہ فرمایا سونے دے چہرے دیواری ہے اللہ دائم وَالضُّحَا واللیل اذا سجا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم رات کو جاگ کے عبادت کرن اللہ فرماتا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا نصفہ او انقص منہ قلیلا نبی دے سینے دیواری آئے اللہ فرماتا ہے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظهرک ورفعنا لک ذکرک نبی دے سینے دیواری آئے اللہ فرماتا ہے یاسین والقرآن الحکیم حضور دے نینا دیوانی آئے ما زاغ البصر وما طغى نبی دے بول دیوانی اللہ فرمانا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى سنے نبی دے حسن دیوانی اللہ فرمانا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اندے دند موتیاں دیاں ہیں لڑیاں اندے دند موتیاں دیاں ہیں لڑیاں تے جندے راواں وچ حوراں ہیں کھڑیاں زلیخا اسنوں جے ویکھ لیندی تے نہ پیچھے پیندی یوسف شامی زلیخا اسنوں جے ویکھ لیندی تے نہ پیچھے پیندی یوسف شامی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو معراج دی رات آسمانہ دی سیر کرن تو بعد جدو آئے نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کو صحابہ پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں گل بیان کرا پہلے لی کہ جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو آسمانہ دی سیر کی تھی نہ ستویں آسمان دے مسجد اقصا اندر جدو انبیاء دے نال ملاقات ہوئیاں آدم صفی اللہ دے نال ہی ملاقات ہوئی ہوئے دی نو نجی اللہ نال بھی ابراہیم خلیل اللہ نال بھی اسماعیل ذبیح اللہ نال بھی تے یوسف علیہ السلام دے نال بھی تے نبی پاک دی زیارت ہوئی ہونے نا ملاقات اوتھے جو مسجد اقصا دے اندر سرکار دی یوسف علیہ السلام نال گل ہوئی او میں گل ذرا دساں پنجابی دے اندر بولو ذرا سبحان اللہ
حضرت یوسف علیہ السلام یاد ہوندے بے شک حسن زیادہ میرا تے آقا کل جہانا نالو بے شک حسن زیادہ میرا تے آقا کل جہانا نالو پر نئی قیمت زیادہ میری ان کالیاں زلفاں نالوں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اخی یوسف صبیح و انا ملی. فرمایا میرے ویر یوسف دا حسن مٹھائے اللہ نے مینوں نمکین حسن عطا فرمایا. ذکر سب تھی کہ جب تک نہ مذکور ہو. سیدی اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ آپ نے کی فرمایا ذکر سب تھی کہ جب تک نہ مذکور ہو. کنے بھی ولیاں دا کنیاں بھی ہر نبی دا تذکرہ کریے لیکن جدوں تک سرکار دی شان بیان نہ کریے سارے دے سارے ذکر ہی پھیکے رہ جاندے نے. ذکر سب تھی کہ جب تک نہ مذکور ہو ہے نمکین حسن والا ہمارا نبی سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی. جدو یوسف علیہ السلام دا زمانہ حضرت یوسف علیہ السلام دے دور دے اندر 7 سال دا جدو قید آ گیا حضرت پیر عالم کھڑی سرکار آپ نے فرمایا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے فرمایا لوکاں نے 7 سال ایویں نہیں کٹے. ہاں میں دسنا لوکاں نے 7 سال کیویں کٹے سن. حضرت یوسف علیہ السلام تین مہینیاں بعد لوگاں نو اپنے حسن دے جلوے قرار دیندے سن. اللہ 3 مہینے انہاں نو بھوک ہی نہیں لگن دیندا سی. اللہ انہاں نو 3 مہینے بھوک ہی نہیں لگن دیندا سی. یوسف علیہ السلام اپنے حسن دے نظارے کروا دیندے سن نا 3 مہینے لوکاں نو بھوک نہیں لگدی سی. 3 مہینے خلقت رجی تے ویکھ یوسف کنانی او جنہ محمد عربی ڈٹھیا او رج گئے دوئی جہانی. جنہ محمد عربی ڈٹھیا تے او رج گئے دوئی جہانی. اللہ رب العالمین حضور دی عظمت حضور دی شان نو سمجھن دی توفیق عطا فرمائے. حضور دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے. اللہ حضور نبی کریم علیہ السلام دی پکی سچی غلامی نصیب فرمائے. وما علیہ الا اللہ.